کدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا کدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا واؤ رسول کریم نے ایسی تربیتاں کی دیا ماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی میں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں آج ساڑھے گھر زیور بھی کوئی نہیں فرماتی نے میں تینوں شادی تے لے جاؤں انہاں قریش دی عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیور بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فرما دیا بیٹی دارے سبان سے اسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا بیٹی نے وہ جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا بیٹی ماں دے گلے باما کہہ کے کہنے لگی ماں آؤ شادی تے چلنے آؤ اسا دنیا دا دیور کی کرنے اپو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یہ دا دیور ہوندا اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شک میں چاہی تے 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبوہاں دیا دیاں علامہ سبیل صاحب اسے واسطے جدو سیدہ زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آندی ہے ایتھے سبحان اللہ کہہ دی سی وہ جدے وچوں محمد نو جنت دی خوشبو آوے پر گلے تھے مکی نہیں شکیل صاحب ملک صاحب برادران ایک بابا آیا میرے نبی دی بار گئے تے کہہ لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی یہ تے کوئی تحفہ دیو سید عالم نے فرمایا کہ بابا او کھجور دی ٹہنی لے کے آتے ایک شیشی لے کے آ بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دینا اللہ اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی کے بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جے تو انہوں آج اترنا لگامی محمد دا پسینہ لگا دے وہیں بابا جدو اتر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی نو دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہ بن کے آیا تے انہوں بھی لگا دیتا حدیث پاک کے چاہوں دے کہ انہوں دے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خشبومہ والے دا گھر ہے پر گالے تھے مکی نہیں محدثین فرما دینے او دلہن تے دلہے چوئی نبی دی خوشبو نہیں سی آؤں دی اگو جڑی اولاد جمدی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آدے سے پر گل ایتھے بھی نہیں مکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد امام قسطلانی فرما دنے کہ جدو میں وڈیرہ ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرما دے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چو بس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آندی سی اور کوٹلہ امبا والا والے ہو گل ایتھے بھی نہیں مکی ملک صاحب جدو میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو اتھے میں روایت بیان کی تھی تے پاکستان دے بہت بڑے پیر صاحب جدو کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہنے لگے آسی صاحب تو سانتے 900 سال دی گل کی دیئے نا کہنے لگے کہ میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے ملن گیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آن دی اور سچی دسیو اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا او دے چو کملی والے دی کنے کو خوشبو آندی ہوگے گی جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوگے 1500 سال دی اسلام دی تاریخی علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھتے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی جڑی ایسے ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مسنا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے
میں جملہ دوبارہ بولن لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے او اللہ دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا میں دی گل کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے میری ملت نوجوانوں جدو سیدہ زہرا پاک اپنی امی دی گود چاہیاں نا سید عالم نے بیٹی نو چکیا تے متھا چومیا اچھا جیڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں طرح قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کتنے کوئی شہید نہ ہو جاؤ میں نے پتا سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کے لیے ہستی ہے پاک دا پیا کرنا اولاد والی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی دی تربیت فرمائی نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سرکوال کدیا سمانی ویکھے آؤ جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا آؤ رسول کریم نے ایسی تربیتاں کی دی آؤ نوجوان سیدہ کرنا دا بچپن ہے مکہ دی گلی دی اندر کسے بچی دی شادی آ گئی قریش دی عورتاں ماں خدیجہ کو لے آ گئی آؤ کہنے لگی خدیجہ کل ساڈی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا آج اپنی بیٹی نو لے کے آیا آج نبی کریم علیہ السلام دے ویڑے پیغام آ گیا آج بھی کسے دے گھر شادی دا کوڑے آوے بچیاں نو چاہ دیا دائیں ہوندے نے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے نبی کریم دے گھر شادی دا پیغام آیا شادی دا دیڑ آیا سیدہ دا بچپن ہے اپنی ماں دی گودی جی آ کے بیٹھے گئیاں کہن لگی امی جان سر شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا عرض کر دیا نے امی کیوں نہیں جانا نوجوانے دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ الکبریٰ ہیں جنہوں ملیکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات دا ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد دے قدمہ تے رکھ دیتی علماء فرما دے نے سونے دا اتنا اونچا ڈیر او دے ایک طرف اما خدیجہ بیٹھیوں نے ایک طرف کملی والے بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ تے رکھی نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے یہ سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا ہن مالک تو اور اوقات نہیں میری آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدو دا تیرے گھر آئیاں نا تو انہوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدو دی آئی میں تیرے گھر آئی تو میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدمہ تو بار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے پرواہ کملی والے تیریاں امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سوید سورج طلوع نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں جو بن دیتی
اج گھر چ فقیری آ گیا، اج گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا۔ بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا؟ ہن دل دے کنا نہ میری گل سنیا، سید کائنات دا ذکر سنن والےو، آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ۔ بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا؟ اماں نے فرمایا نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ اماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی میں کدے عرب دی ملک کر رہی ہوں، آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں، آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں، فرماتیاں نے میں تینوں شادی تے لے جاؤں۔ انہاں قریش دیاں عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی، انہیں زیبر بھی نہیں پہنے آؤ، انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ، فرما دیا بیٹی زارے سوان سے اسا نہیں جانا۔ اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا، بیٹی نے وہ جملہ بولیا، کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا۔ بیٹی ماں دے گلے باما کہہ کے کہنے لگی ماں آؤ شادی تے چلنے آؤ، اسا دنیا دا دیور کی کرنے، ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یہ دا دیور ہوندا۔ کیا تربیت باپ نے کیتی ہے، کیا تربیت ماں نے کیتی ہے۔ بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے، ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے۔ میں جملہ پھر بولن لگا، ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے، تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیاء ہی ہوندا ہے۔ الحیاء شعبۃ من الایمان۔ اج بیٹی اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہندیا میرا جسم میری مرضی۔ میری ملت دے نوجوانوں، کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ سارا معاشرہ پہ دکھ دے۔ بیٹی کہندی میرا جسم میری مرضی۔ نہ بیٹی، نہ جسم تیرا، نہ مرضی تیری۔ جڑے چٹی داڑھی والے بابے بیٹھے نا، انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کٹ دیاں سن نا، وہ چرخہ خراب ہو جاندہ سی تے مائی گوانڈر نو کہندی سی حضرت چرخہ 2-4 دن ادھارا دیویں، میں پونیاں کت کے بازار بیچنیاں، ٹائم ہو گیا دیون دا تے انہیں چرخہ ادھار لینا تے پونیاں کت کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخہ مالکاں نو واپس کر دینا۔ ایدہ مطلب ہے چرخہ مالکاں دا پونیاں اپنیاں کمائی اپنی ہوگی، پر چرخہ مالکاں دا اے جڑا تیرے وجود تے جسم دا چرخہ ہے نا، یہ رب نے تینوں عملہ دیاں پونیاں قتل لے دیتا ہے۔ اس وجود دے چرخے نہ جڑیاں پونیاں قتل لیں گی وہ تیریاں نے چرخہ مالکاں واپس لینا ہے۔ یہ مطلب ہے نہ چرخہ تیرا نہ مردی تیری، جنہ سائیاں دا چرخہ ہے اس مردی بھی انہ سائیاں دی چل رہی ہیں۔ یہ رسول اللہ دی بیٹی دا سبق ہے۔ اکھے امی جان ابو کہتے ہیں کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوتا ہے۔ الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی چھوٹی صورت اور عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی صورت ہے۔ اس سورہ مبارکہ عظیمہ نے جو مفسرین نے فرمایا کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی۔ کافران ایک چودھری جدہ نام آس بن وائل اجتماع کفار چ اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے۔ کافر کہنے لگے کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جیدی اولاد نورینہ نہ ہوئے، جیدہ پتر کوئی نہ ہوئے، او دے بعد او دے ذکر کون کرے گا، او دے مشن نو کون جاری رکھے گا۔ کہنے لگا کہ محمد دے بعد نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے، تے پتر کوئی نہیں تے محمد دی نسل بھی جاری نہیں رہنی۔ اور تیسرا جملہ جیڑا آس بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔
پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر۔ آس بن وائل نے یہ 3 جملے بولے تے نبی کریم دی سماعت تک پہنچے۔ حضور نو ایک تے پتر دے جامع دا غم تے دوسرے شریکان دے میں نے غم دگنا ہو گیا۔ کوٹلا امبا والا والے کملی والے نے روکے آسمان والے ویکھیا، محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میں جملہ پھر بولنے لگا، پاویں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلا ہوئے جے دے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے فرما سونیا تیرے تے سر تے اساں لو لاکھ دا تاج پا کے بھیجے، تو کیوں رویں سونیا؟ اس ویلے اللہ نے اپنے معبود سورۃ الکوثر نازل فرمائی۔ ان تین آیات بینات جو اللہ کریم نے کافرہ دے بینے دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی عطا کر دیتیاں۔